عمل کراواں۔ اے دیکھدا جا اپنے دل نو راضی کردا جا، جم جم کے ویکھنا، اب ویکھنا میرا رب جڑا ہے، جڑا بندہ استغفار کردا ہے، رب دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ پاک فرما رہے نے جناب نوح علیہ السلام اپنی قوم والیاں نو اعلان فرما رہے نے کہ او لوگو آؤ کر کے رب دے کولوں استغفار کر لو، اپنی ندامت والے آنسو بہا دیو، انہو کان غفارا، او رب جڑا ہے بڑا بخشنہار ہے، غفور الرحیم ہے، تواڈے گناہاں نو معاف فرما دے گا۔ اج میں اعلان کرنا وا قرآن دی آیت پڑھ کے ترجمہ کرا، دل دہل جائے توجہ میرے بلے کرنا، اللہ دے محبوب پیغمبر تے قرآن نازل ہو رہا ہے، اے قرآن ہے جدوں استغفار کرے گا ندامت والے آنسو رب دے سامنے بہائیں گا، فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، جدوں اے استغفار کرے گا تے رب فرماندا ہے یُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، پھر اللہ آسمانہ تو بارشاں دا نزول فرمائے گا، آسمانہ تو پانی برسے گا، تیریاں کھیتیاں سر سبز و شاداب ہو جان گیاں، پانی دے نال سیراب ہو جان گیاں، تے انہاں دے اندروں اللہ تینوں با فرمال تے روزیاں عطا فرما دے گا۔ آنا اگے چل، اج دیکھنا اپنے معاشرے دے اندر اپنے آپ تے نظرہ مار کر کے ویکھ تے سوچ ہے کوئی رزق دی جنوں قلت ہوئے استغفار کرے تے رب رزق عطا فرما دے وے، اگر کوئی جڑا نوجوان جڑا ہے انہوں نیک روزگار نہیں ملدا، استغفار کرے اللہ نیک روزگار عطا فرما دے گا۔ اے میری بات نہیں، یُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، اللہ فرماتے ہیں آسمانہ تو پانی دا نزول ہوئے گا، آسمانہ تو بارشاں دا نزول ہوئے گا، آسمانہ تو میرے رب دیاں رحمتاں دا نزول ہوئے گا، آسمانہ تو میرا رب اپنی رحمتاں دے دروازے کھول دے گا۔ اج ہے کوئی جڑا مال دی فراوانی جاندا ہے، اج ہے کوئی جڑا بے اولاد ہے جنوں اولاد اللہ نے نہیں عطا کیتی، او جوڑے نو جا کر کے پوچھ لے جدی عمر گزرتی پئی ہے، اجے اولاد بیٹے جیسی نعمت بیٹی جیسی رحمت اللہ نے عطا نہیں فرمائی، انہاں نو جا کر کے پوچھ لے کی حالات نے، او کیویں ہاڑے پارے نے، کیویں رب دے کولوں منگ دے نے۔ رب دے قرآن نے دسیا اگر کوئی بے اولاد ہے تد رب دے در تے آ جائے، اگر کسی نو مال چاہیے رب دے در تے آ جائے، اگر کسی نو بیٹی چاہیے تد بھی آ جائے، بیٹا چاہیے تد بھی آ جائے، جے رب دی جنت چاہیے تے تد بھی آ جائے۔ اللہ فرماندے نے دنیا تے بھی مالا مال فرما دیاں گا، اولاداں بھی عطا فرما دیاں گا، رزق بھی عطا فرما دیاں گا، بیٹیاں تے بیٹے بھی عطا فرما دواں گا، لیکن کلیہ جڑا ہے وہ ایک ہی رب العالمین نے ارشاد فرمایا دسیا وہ کی ہے کہ اس رب دے کولوں استغفار کرو۔ جدو استغفار کریں گا رب دے سامنے اپنے ندامت والے آنسو بہائیں گا
تے اللہ فرماندے نے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ فرماندے نے آسماناں تو بارشاں دا نزول ہوئے گا، پھر بارشاں ہی نہیں، او جڑیاں دے کول مال دی کمی ہے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، او جنوں بیٹے چاہیے نے، جنوں بیٹیاں چاہیے نے، او جنوں اولاد چاہیے، اللہ فرماندے نے استغفار کرنا او دا کم ہے، استغفار کرنا اس بندے دا کم ہے۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ بے اولاد آئے آ کر کے استغفار کرے، میں انہوں اولاد دے نال مالا مال فرما دے مانگا۔ اور رب دے در تے آگے دا ویکھنا، رب دے کولوں منگ کے دا ویکھنا، اور جدوں اللہ فرماندے نے اے بے اولاد جوڑا میرے کولوں استغفار کرے گا، میں انہوں بیٹے بیٹیاں عطا فرما دے مانگا۔ بیٹے بیٹیاں بھی مل جان گیاں، مال دے اندر فراوانی بھی مل جائے گی، فصلہ سراب ہو جان گیاں۔ اگے اللہ فرماندے نے تے دنیا دے میوے، اے تے دنیا دیاں نعمتاں، اے تے دنیا دیاں چیزاں نے۔ وَيَجْعَلْ لَكُمْ، توجہ، وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ فرماندے نے دنیا تے بھی نعمتاں دے نال مالا مال فرما دے مانگا، کل قیامت دا دن ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ فرماندے نے میں جنت بھی عطا فرما دے مانگا، تے جنت بھی او جدے تھلے، اللہ فرماندے نے جنت دے تھلے، اے بغات دے تھلے اللہ فرماندے نے نہراں چلا دتیاں نے، دودھ دیاں، شہد دیاں۔ دعا کرو کہ اللہ سانو جننے بھی بیٹھے نے جنت دے اندر ایتے اکٹھیاں فرما دے۔ اللہم اجعلنا منہم، اللہ جنہوں جنت دے اندر تو داخلہ عطا فرمائے، دنیا دیا نعمتاں عطا فرمائے، اللہ سانو بھی انہاں لوگاں دے اندر شمار فرما دے۔ آؤ رب کو استغفار کرو۔ میں ایک واقعہ سنیا ہے، صحیح واقعہ ہے، ایک جوڑا ہے جنہوں اللہ پاک نے اولاد نہیں عطا فرمائی، اولاد نہیں دیتی، تے وہ بی بی بیان کر دیئے کہ میں اس طرح ریڈیو دا بٹن چلایا، جدو ریڈیو دا بٹن چلایا تے اگے ایک عالم دین اپنی بات فرما رہے ہیں، تے وہ فرما رہے ہیں کہ جنہوں اولاد چاہی دیئے وہ استغفار کرے۔ بی بی نے سنیا ہے تے اپنے خامد نو کہن لگی اللہ والیا میں یہ بات سنی ہے، تے او خامد تے بی بی پھر رات دیاں تاریکیاں دے اندر اٹھ کر کے اپنے رب دا دروازہ کھٹکھٹایا، استغفار کیتی، استغفار کر دیاں او عورت کہندی ہے کہ چند مہینے گزرے نے اللہ نے مینوں امید نال کر دیتا ہے، تے جدوں میرے ہاں بچہ پیدا ہویا ہے اینا حسین و جمیل بچہ ہے، اینے حسن و جمال والا بچہ ہے کہ میں ادا نام یوسف رکھے ہے کہ اتنا خوبصورت بچہ مینوں اپنے آس پاس اپنے محلے دے اندر اپنے علاقے دے اندر اپنے معاشرے دے اندر اپنی زندگی دے اندر مینوں نہیں ملیا، اینا اللہ نے خوبصورت بیٹا عطا فرمایا ہے تے کہندی میں دا نام خوبصورتی دی وجہ تو یوسف رکھے آئے۔ او آ جا اللہ دے در تے آ جا، اللہ کولوں منگ لے، اللہ تینوں عطا کر دے وے، کتے اوئی نہ ہوئے جدو اللہ پاک نے انسان نو بنایا ہے نا حدیث دے الفاظ نے تے شیطان کہندے اللہ مینوں تیری قسم ہے
اللہ مینوں تیری قسم ہے جدوں تک انہاں بندیاں دے جسماں دے اندر جان ہے میں انہاں نوں گمراہ کردا رہاں گا اللہ میں انہاں نوں استغفار نہیں کرن دیواں گا اللہ میں تیرے در تے نہیں آن دیواں گا اللہ میں تیرے کولوں بیگانہ رکھاں گا اللہ تیرے دشمن بن جان گے تیرے نال عداوتاں تے بغاوتاں کراواں گا اللہ فرماندے نے او شیطان ابلیس تو بھی قسم کھا دیے تے میں رب العالمین بھی قسم کھا لیا وا قال الرب وعزتی وجلالی وعزتی وجلالی وعزتی وجلالی وعزتی وجلالی وعزتی وجلالی اللہ فرماندے نے مینوں میری عزت تے چاہو جلال دی قسم ہے او ابلیس لا ازال اغفر لهم استغفر لهم کہ او ابلیس جدوں تک انہاں بندیاں دے جسماں دے اندر جانے اے گناہ کرن گے تے آ کے میرے کولوں معافی منگ لین گے اے گناہ کرن گے تے آ کے استغفار کرن گے اے گناہ کرن گے تے آ کے مینوں منان گے اے گناہ کرن گے تے آ کے ندامت دے آنسو بہان گے اے گناہ کرن گے تے پریشان پشیمانی دے آنسو بہان گے اللہ فرما دینے اے میرے کولوں آ کے مغفرت دا سوال کرن گے تے میں انہاں نوں معاف فرما دیواں گا اس واسطے آؤ میرے رب دے در تے آ جاؤ کیوں در کھلا رب دا ہر ویلے در کھلا رب دا ہر ویلے آجا منگ لے جو کچھ چاہنا ہے در کھلا رب دا ہر ویلے آجا منگ لے جو کچھ چاہنا ہے او مالک خالق ہے تیرا او رازق داتا ہے تیرا او کیڑی گل تو شرمانا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے در کھلا رب دا ہر ویلے ذرا توجہ او کوئی اگ وچ واجا مار دائے او کوئی اگ وچ واجا مار دائے او کوئی وچ مچھلی دے پکار دائے او سب دیاں مشکلاں حل کردا اے جان دا کل زمانہ ہے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے در کھلا رب دا ہر ویلے در کھلا رب دا ہر ویلے او جڑے اس دے حکم تے جھک جان دے قسم رب دی او بخشے جان دے او وسیم تو چھڈ ساری دنیا نو لا رب دے نال یارانا ہے در کھلا رب دا ہر ویلے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ آجا منگ لے جو کچھ چاہنا ہے او تیرا رب ہاں کیوں شرمانا ہے جنہوں سیری دا وقت ہوندا ہے نا تہجد دا تے اللہ آسمان دنیا
تے آ جاندے نے تے حدیث قدسی ہے میرے پاک پیغمبر فرما رہے نے اللہ آوازاں دے رہے نے ہے کوئی میرے کولوں اولاد منگن والا آ کے میرے کولوں اولاد منگے مینوں اولاد عطا کر دیواں ہے کوئی بھکھا پیاسا اور روزیاں دا سوال کرن والا میرے کولوں آ کے رزق دا سوال کرے مینوں رزق عطا کر دیواں ہے کوئی مشکلاں دے اندر پھنسیا ہویا آ جا میں مشکل کشا آوازاں دے رہا ہاں میرے کولوں منگ میرے سامنے آنسو بہا میں تیریاں مشکلاں حل کر دیواں میں تیریاں محتاجیاں دور کر دیواں ہویا جا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اوے بوہے غیران دے او بوہے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ آواز آندی ہے او مینوں ملن نو لگدا کرایا نہیں او مینوں ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں او میں منشی بھی کوئی گھوڑ بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ تمنا ہوئے جے میرے وال آنے دی اوے اپنے دل دا حال سنانے دے جے تمنا ہوئے مینوں منانے دی پھر کوئی لوڑ نہیں جُتی پانے دی کی مطلب بھی دوڑ لا دے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ اللہ فرماندے نے دوڑاں لا دیو میرے در تے آ جاؤ او پھر کوئی لوڑ نہیں جُتی پانے دی پڑھو لا الہ الا اللہ او بندیا خالی ہاتھ آویں او جھولی بھر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھو لا الہ الا اللہ پھر اے نہیں کہ لوگاں دے سامنے ہاڑے پاؤ اللہ فرماندے نے میرے کو پردے نہ آ کے مانگ لے میں تے تامی تیری پکار نو سن رہی ہوں ایک واقعات بہت نے حضرت موسیٰ علیہ السلام بارش نہیں ہو رہی قید سالی پہ گئی ہے تے لوگاں نو لے کر کے میدان دے اندر نکلے نے جنگل دے اندر نماز ادا کریے نماز استسقاء تے رب کولوں بارش دا سوال کریے سوال کیتا ہے اللہ بارشاں دی ضرورت ہے بارش دا نزول فرما دے اللہ فرماندے نے میرے موسیٰ جڑے تو لوگ لے کر گیا ہے انہاں دے اندر ایک ایسا بندہ ہے جڑا میرا نام فرمان میرا باغی میرا دشمن ہے جس بندے دی وجہ تو دوسرے بندے بھی جڑے نے میری رحمت دے طلبگار جڑے نے انہاں تے بھی میری رحمت نہیں وس رہے اے ادوں تک بارش نہیں آئے گی جدوں تک اس مجمع دے اندر اس بندے نو نہیں کٹ دیندا حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے او مجمع دے لوگو او کیڑا بد نصیب بدبخت بندہ ہے اللہ دا نام فرمان بندہ ہے جدی وجہ تو بارشاں اللہ نے آسماناں تو بند کر دیتیاں نے آسماناں تو بارشاں دا نزول نہیں ہو رہا او بدبخت بندہ میری مجلس سے اندروں باہر چلا جائے اے بندہ جڑا ہے اس طرح بیٹھے اب ایک توجہ کر بیٹھے اس طرح لوگ بیٹھے نے تے بیٹھے اپنے رب دا دروازہ کٹکھٹا دیتا ہے اپنے کیتیاں تے ندامت نادم پشیمان ہویا ہے اکھاں دے اندر آنسو آئے اللہ اگر میں اٹھ کے جانا وا زمانے چ میری عزت نہیں ہوندی
اللہ میں بےعزت ہو جاواں گا زمانے دے اندر طرح طرح دے تانے وجن گے اللہ جے معاف فرما دے میں دے تیرے ورگے غفور الرحیم ذات کوئی نہیں اللہ معاف فرما دے اللہ معاف فرما دے آواز آئی میرے موسیٰ جلدی کر اپنے انہاں لوگاں نو نال لے کر گئے تے چلیا جا آسماناں تو بارش دا نزول ہون لگا ہے موسیٰ عرضاں کردے نے اللہ دے محبوب اللہ سونیا اللہ جی بندہ بھی کوئی نہیں اٹھ کے میرے مجمع دے اندروں باہر گیا اللہ بارش دا بھی آرڈر فرما دیتا ہے اللہ ایک ہی معاملہ ہے اللہ فرما دے نے میرے موسیٰ اس میرے دشمن نے میرے نال سلوک کر لئی ہے میرا دوست بن گیا ہے میں نو معاف فرما دیتا ہے جدوں نے میرے کو استغفار کیتا ہے نا جدوں میرے کو بخشش دا سوال کیتا ہے جدوں استغفار کیتا ہے یرسل السماء علیکم مدرارا انہیں میرے نال دوستی کر لئیے استغفار کر لیا ہے ہن آسمانہ تو بارش وسن لگیے ہن جلدی کر اینا ساتھیاں نو لے کر کے اپنے گھراں دے اندر چلے جا موسیٰ عرضاں کر دینے اللہ سونیا او کیڑا خوش نصیب بندہ ہے میں ویکھنا چاہنا وا جیدی انی جلدی تو پکار سن لئی ہے او بندہ مینوں وکھا دے اللہ فرماندے نے میں تے تے پہلے جدوں میرا دشمن سی اتوں ہی پردہ پایا ہے ہن تے میرا سجن بیلی بن گیا ہے ہن میں کیویں دے راز عیا کر دیواں ہن میں کیویں تواڈے سامنے کر دیواں او مینوں یاد آیا وقت ہو گیا ہے حضرت سلیمان علیہ السلام بارش واسطے نکلے نے بارش دا اللہ دے کولوں سوال کرن واسطے تے حضرت سلیمان علیہ السلام اجے رستے دے اندر نے تے فرماندے نے او میری قوم دے لوگوں واپس چلیے آسماناں تو بارش دا نزول ہون والا ہے او سلیمان نبی جی اجے تے اللہ دے کولوں دعا بھی نہیں کیتی اللہ دے کولوں تے منگیا بھی نہیں حضرت سلیمان علیہ السلام فرماندے نے او میری قوم دے لوگوں میں ویکھیا ہے کہ ایک چونٹی جڑی ہے اس طرح الٹی ہو کر کے رب دے کولوں بارشاں دا سوال کر رہی ہے اور چھوٹی جی مخلوق اللہ دے کولوں منگ دی ہے اسی تے اشرف المخلوقات ساریاں جتنیاں بھی مخلوقات نے انہاں تو اللہ نے سانو افضل تے اعلیٰ بنایا حضرت سلیمان علیہ السلام فرماندے نے او میری قوم دیو لوگو میں ویکھیا کہ چونٹیاں دی سردار اس طرح لتاں اوپر کیتیاں نے تے کہہ رہی ہے اللہم انا خلق من خلقک اللہ اسی بھی تیری مخلوقاں دے اندروں مخلوقاں اللہ اسی بھی تیری بنائی ہوئی مخلوقاں بناغنن انس کیا کا اللہ سانو بھی بارشاں دی ضرورت ہے بارشاں برسا دے دعا کرو کہ اللہ پاک جو سنویا سنایا اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو جڑے چند دن رہ گئے نے انہاں دناں دے اندر ہی اپنے رب نو منان دی کوشش کریے رب دے کولوں اپنے پشیمان ہو کر کے نادم ہو کر کے اپنے ندامت دے آنسو بہا دئیے تیرے میرے آنسو بہانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.